لو فاطمہ دی لوری بھی سنو سنو سیدو تہاڈی دادی دی میں لوری سنا رہا جڑی امام حسن نو دے دی سی زما ان ابی ملیکا تا قال کانت فاطمہ کو تن کرو ولل حسن بن علی تن کرو لل حسن بن علی اے زما کہندی ہے ملیکا کو نو روایت کر کے ابن ملیکا کو نو کہ اس آگیا کہ فاطمہ جڑی تن کرو نکر یم کرو نے کئی معنی ایک نکر نہ میں نہ ہونا چٹکی بجانا این سمجھ آئی این ایک نکر یم کرو اور بیج کہہ دیں تے چھوٹے سن امام حسن تے فاطمہ چٹکی بجا کے تے گاندھی سی کی یم کرو نل تن کرو نل حسن بن علی یا بی ابی شبہ النبی لیسا شبیہ بے علی یا بی ابی شبہ النبی لیسا شبیہ بے علی یا بی ابی شبہ النبی لیسا شبیہ بے علی ڈیٹھ دو سال کا بچہ چولی پا کے سامنے منظر یاد کر سو یا بی ابی شبہ النبی او حسن میرا پیو تیرے تے قربان ہوئے او میرے پتر حسن میرا پیو تیرے تے قربان ہوئے سوچو فاطمہ دا پیو کون ہے کملی والا او ماں پتر دے اپنے پیو نو قربان کی یا بے ابی شبہ النبی او میرا پیو میرے تے قربان ہوئے او نبی دی شباہت رکھنے والے یا بے ابی شبہ النبی لیسا شبیہ بے علی اے علی دا شبیہ نہیں اس دا جیڑا میرے سمجھے پتر حسن دا علی دا پیو نال نہیں ملدا شبہ النبی لیسا شبیہ بے علی یا بے ابی شبہ النبی اے تیرا ماتر کے آنڈا ہے او گاندے رہنے ہو اگے پچھے راگ لاندے ہو تیرا ماتر دا تار لاکے سیدہ فاطمہ دی لونی کو یا بے ابی شبہ النبی لیسا شبیہ بے علی یا بے ابی شبہ النبی علماء دیکھو فاطمہ تو زہرا جس نے حسن نو اے لوری دے دی او میرا پیو تیرے تے قربان ہوئے میرے سونیا او نبی نال شباہت رکھنے والے میرے حسن پترا اور تو تا پیو نال نہیں ملنا ہے تو تا نانے نال ملنا ہے تو آنا ہوئے تا پتا لگ رہا ہے محمد مصطفیٰ کملی والا آ رہے ہیں یا بے ابی شبہ النبی لیسا شبیہ بے علی یا بے ابی شبہ النبی لیسا شبیہ بے علی